لو جی، اسیں پنجابی پرچار ٹی وی ولوں اج فیر کرتارپور آئے بیٹھے آں اور ایس ویلے اسیں کرتارپور دی جیہڑی مارکیٹ ہے نا جی، اوہدے وچ اوتھوں دی اک ہرمن پیاری شخصیت بابا مٹھے چولاں والا، ایسے ناں توں ایہہ پورے ہندوستان چ مشہور نیں۔ تے ایہناں نال گل بات کرنے آں۔ ایہناں دی ایتھے مطلب ایہہ ہے کہ ہر سکھ جیہڑا ہے اوہ ایہناں دے گون گاؤندا ہے۔ تے ایہناں نال گل بات کرنے آں، اوہناں دے نال بیٹھے آں اور ایہہ ہر ویلے ایتھے رہندے نیں تے سانوں اوہناں دیاں گلاں وی دسن گے تے سارا کجھ دسن گے۔ اور ایہہ دسو جی بزرگو کہ تسیں ایہہ جیہڑا چار چفیرے بڑی مشہوری، جیویں اوہ سکھ تہانوں ہن پیراں وانگر منن لگ پئے نیں، ایہدی وجہ کی ہے؟ دیکھو جی، گل تے ایہہ دو قوماں نیں، پاکستان تے انڈیا دیاں۔ عمران خان وزیر اعظم پاکستان نے ایہہ راہداری کھول کے بڑا وڈا کم کیتا ہے۔ جی جی۔ میں جدوں ایہہ ہالی شروع ہویا سی عمران خان دا پہلا فنکشن، تے اودوں دوجے دن میں آیا ساں تے دیکھیا سی سارا بابا جی دے ڈیرے دے نال نال تھوڑی تھوڑی جگہ توں بعد سارے کھیت سن۔ ایہہ محبت اور پیار ودھدا پیا دوواں قوماں دا۔ اوہ میرا ذہن ہی شروع توں ہی انج دا ہے۔ میں اک سیاسی ورکر ہاں تے مینوں میرا خلوص تے محبت دے نال گل کرن دا دل کردا ہوندا ہے۔ میں ایتھے بیٹھا، میں اک شاپ، بچیاں نے مینوں کہیا سانوں اک شاپ لے دیو۔ اوہناں نے شاپ مینوں گلوبل کمپنی نے دتی ہوئی رینٹ تے۔ کھان پین دیاں چیزاں رکھیاں ہوئیاں نیں بچیاں واسطے، بچے کردے نیں۔ سو میں آکھیا کہ بابا گرو نانک اک فقیر آدمی ہے، واہ۔ اللہ دا ولی ہے۔ تے ایہدے ڈیرے توں کوئی اچھا پیغام جانا چاہیدا ساڈے ولوں۔ بہت اچھی گل، بہت اچھی۔ اوہ میں نا جی پہلے دن ہی شروع کر دتا ہے مٹھے چولاں والا، واہ، دا پروگرام۔ اوہ گڑ پا کے چول بنا کے بڑے سوہنے جیہے وچ، تے ایہہ اوہناں دی سیوا کرنے آں، اوہناں نوں بٹھانے آں، اوہناں نوں کرسیاں تے بٹھانے آں، عزت کرنے آں۔ جی جی۔ تے اوہ سسٹم ساڈا چل پیا۔ واہ، واہ، واہ۔ اوہ فیر جا کے اوتھے انڈیا جاندے نیں، ایتھے بیٹھے وی گلاں کردے نیں کہ یار سانوں تے اوہناں نے ڈرایا سی، ساڈے میڈیا والیاں، سانوں انڈیا والیاں ڈرایا سی، اوہ مسلمان جیہڑے اوہ انج کر دیندے، بندے مار دیندے، اوہ تے بڑے انج نیں۔ اوہ آہندے نیں، تسیں تے سانوں کھلا چک لیا۔ واہ، واہ، واہ۔ سانوں تسیں مٹھے چول پئے کھواندے ہو، مٹھے چولاں توں ودھ تہاڈی بولی مٹھی ہے۔ تے ایہہ جیہڑا پروگرام ہے نا تہاڈا، ایہہ چلدا رہنا چاہیدا۔ واہ۔ میں کہیا جی، میں تے جنا چر زندگی ہے، میں تے ایہہ چلاواں گا۔ واہ، واہ، واہ۔ اور کوئی نہ کوئی سکھ مینوں لبھدا رہندا ہے کہ ایہہ کتھے ہے بابا مٹھے چولاں والا۔ تے حالانکہ میں تے بڑا مسکین اک آدمی ہاں۔ واہ، واہ۔ میں تے اک بندے نوں وی کھانا نہیں کھوا سکدا۔ واہ، واہ، واہ۔ بس ایہہ اس رب دی مہربانی ہے، بابے دی دعا ہے، بہت اچھی۔ جیہدی وجہ واسطے ایتھے لنگر اوہنے لا چھڈیا۔ ہاں جی۔ ایہہ چلانے آں۔ ایہہ بہت اچھا۔ ویکھو نا جی، ایہدے نال جدوں دو چیزاں ہوندیاں نیں، اک ہوندا ہے کہ تسیں کسے نال اچھا ورتارا کردے ہو تے اوہ اگوں اپنی نسل نوں وی دس جاندا ہے کہ آہ بندے نے میرے نال اچھا ورتارا کیتا سی، فلانی جگہ تے کوئی فلانا بندہ سی جیہنے میرے نال آہ چنگا ورتارا کیتا سی۔ یار، کدی اوہدی کوئی نسل وی ملے تاں اوہدا حیا کرے۔ دوجی چیز ہوندی ہے، اگر کسے نال بدی کیتی ہوئے نا، تے بدی والے وی نسلاں تک یاد رکھدے نیں۔ اس واسطے دنیا دے بھلا کرنا تے بھلا کرنا ایہہ سب توں وڈا کم ہے۔ میں سمجھنا کہ بہت ستھری کم ہے جیہڑا تسیں، اوہ ظاہر ہے نال دے ملک چ آؤندے نیں اور اوہ چنگیاں یاداں جدوں لے کے جان گے تے اوہ پاکستان دے سفیر بن جان گے اوہ۔ ہاں جی، اوہ چنگی تہاڈی، ویکھو نا جی، تہاڈی سراہنا کرن گے، تہاڈیاں صفتاں کرن گے جا کے، تے تہاڈا اک چنگا، ساڈا پاکستان دا چنگا پیغام ہے جی، پاکستان دا جیہڑا نا جی اک چنگا سنیہا تے اوتھے جائے گا۔ تے جدوں اوتھے جائے گا تے جیہڑے اوہ لوک نیں نا جیہڑے دسن والے کہ جی اوہ انج اے تے اوہ اے، اوہ ایکچوئلی گھٹدے لگے جان گے۔ جدوں گھٹدے لگے جان گے تے صفت کرن والے ودھدے لگے جان گے، تے یقینی طور تے ساڈے بارے چ اس قوم دا جیہڑا خیال ہے نا جی، اوہ بہتر ہو جائے گا۔ جدوں ایہہ خیال بہتر ہوئے گا تے باقی معاملے اپنے آپ ہور وی بہتری والے پاسے ہون گے۔ تو میں سمجھنا بھئی ایہہ بڑا پیغمبری کم ہے، ایہہ جیہڑا ایہہ کم ہے نا، اور ایہہ کردیاں رہنا چاہیدا ہے۔ ایہہ جو جو وی کر رہیا ہے، تسیں کر رہے ہو، اسیں کر رہے ہاں، ایہہ بہت ہی چنگا تے ستھرا کم ہے اور ایہہ سراہن یوگ کم ہے۔ تے ویسے وی کسے نوں دان دینا، کسے نوں مطلب ایہہ مفت چ اک چاہ وی پیا دینی، ایہدوں وڈا، وارث شاہ نے لکھیا، دان دیونے جیڑھ نہ عمل کوئی۔ تے باقی ویکھو جی، زندگی ہے تے سارا کجھ ہی ایتھے ہی رہ جانا ہے۔ ہیں جی، لیکن نال جانا تہاڈا چنگا عمل کہ تہاڈی کنڈ پچھے اوہ راویوں پراں وی جا کے، بارڈروں پار جا کے، اوہ یار بابا مٹھے چولاں والا بڑا چنگا ہے یار، اوہنے آہ کیتا، اوہ آہ کیتا۔ اوہ جدوں ایہہ گل جائے گی تے ایہہ خوشبو اے، ایہہ اللہ دے فضل نال تہاڈی پورے ہندوستان چ وی کھلر جائے گی۔ بالکل تہاڈی گل درست ہے جی۔ سانوں آپس وچ محبت پیار نال ایتھوں جھٹ، چند گھنٹے دے مہمان ہوندے نیں، چند گھنٹے اوہناں ایتھے لمحے گزارنے ہوندے نیں۔ مہمان ساڈے وی ہوندے نیں تے بابے گرو نانک دے وی ہوندے نیں۔ اوہناں دی اگر اسیں سیوا کریے، عزت نال بولیے، احترام اوہناں دا کریے، تے یقینی گل ہے اوہ سانوں یاد کرن گے اچھے لفظاں دے نال۔ ہاں جی۔ اور ایہہ بابا جی، ایہہ گل جیہڑی ہے نا، ایہہ رب کول ہے۔ بالکل۔ ایہہ اوہدے کولوں کس طرح کم لینا ہوندا سو، ایہہ کولوں عمران خان کولوں ایہہ کم کرا گیا۔ نالے محبت ہے جیہڑی ہے نا جی، محبت قوماں دا کردار سوار دیندی ہے، نفرت قوماں دا کردار تباہ کر دیندی ہے۔ اس واسطے اسیں سمجھدے ہاں کہ اسیں مسلمان وی ہاں، پاکستانی وی ہاں، پنجابی وی ہاں۔ ساڈا ایز اے مسلمان ہوندیاں وی، پنجابی ہوندیاں وی سب توں وڈی ذمہ داری ہے کہ اسیں پیار نال اوہناں نال پیش آئیے۔ ہاں جی، اور میں سمجھدا کہ اوہ بہت ہی چنگا سنیہا لے کے ایہہ سارے لوکاں کولوں جاندے نیں۔ انشاءاللہ باجوہ صاحب، اس توں وی اچھا اسیں کراں گے ایہناں دے نال۔ تے بہت سوہنا تے سلاہنیوگ کم ہے تہاڈا۔ بالکل، انشاءاللہ چلدا رہے گا نظام۔ اللہ سوہنا تہانوں راضی خوشی عمران خان وزیر اعظم پاکستان واسطے میں اک فقرہ بولیا ہے۔ ہاں، ہاں۔ اوہ میں اوہنوں کہیا، جب تک سورج چاند رہے گا، عمران خان سرداروں میں تیرا نام رہے گا۔ واہ، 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 بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ Thank you. تے جیوندے رہو جی، جیوندے رہو۔ خیر سلام۔